سیدنا حضرت علی المرتضی کان علی حاجت روائے علی مشکل کشائے علی حاجت روائے علی مشکل کشائے علی ولیاں دا امام علی نبی دا میر علی سنیاں دا پیر علی ایمان کل علی مولا علی پاک آپ فرماندے نے ترے چار جدو میں ابو بکر دے اندر ویکھنا مینوں نا